كفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدقت يا رب العالمين وصدقت يا رحمة للعالمين ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. کوئی زبان خاموش نہ رہے. یہ یاد رکھنا کہ یہ محفل کسی سیاست دان دی نہیں، یہ محفل کسی ڈکٹیٹر دی نہیں، یہ محفل جنتی سردار دی ہے. تے جنتی سرداراں دا ذکر ہوئے تے ساڑیاں زباناں چپ رہن، ساڑیاں زباناں تو بھی اونا دی سرداری دا اظہار ہونا چاہیے. تے ذکر سرداراں دا پھر آواز بھی تے سرداراں والی ہونی چاہیے نا. وہ آپ بھی سردار، اونا دی ماں بھی سردار، اونا دا باپ بھی سردار، اونا دا پرا بھی سردار، تے اونا دا نانا سارے نبیاں دا سردار. ایویں نام نیاد جھوٹیاں سیاستانوں نہیں اپناونا چاہیے. جھوٹیاں سیاستاں چھڈ کے تے تاجدار ختم نبوت دی رسالت تے نبوت دے اتے ایمان لے ہونا چاہیے. کوئی زبان خاموش نہ رہے. محبت نال با واضح بلند پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ. جیڑا درود شریف پڑھے نا محبت دے نال پڑھے، اللہ انہوں ایسے سال ہی اپنا کار بیت اللہ شریف بخاوے. کہہ دیو آمین. جیڑا حضور دے اتے درود پڑھے، اللہ انہوں ایسے سال ہی روضہ اطہر دی زیارت عطا فرمائے. اللہ انہوں مولا علی دا نجف اشرف بخائے. اللہ انہوں شہید کربلا دا روضہ مبارک دکھائے. پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. زہرا دا لال ویکھو. پاکاں دا ذکر ہے تے آواز بھی پاکاں والی ہوئے گی تے گناہ تو اللہ پاک کر چلے گا. زہرا دا لال ویکھو کربل وسان چلیا نانے دے ناندا چنڈا دنیا تے لون چلیا. انج سبحان اللہ نہیں آکھو، دو میں ہاتھ کھڑے کر کے آکھو.
نلے پڑھو زہرا دا لال ویکھو کربل وسان چلیا نانے دے نادا چنڈا دنیا تے لان چلیا دنیا تے لان چلیا رونق نبی دے گھر دی کربل نو جان لگی ترتی مدینے دیوی آنسو بان لگی شیر خدا دا پتر کنبا کوہان چلیا نانے دینا دا جھنڈا دنیا تے لان چلیا شیر خدا دا پتر کنبا کہان چلیا نانے دینا دا چنڈا دنیا تے لان چلیا اصغر تے اکبر نے بھی ایوار جوانی دیتی آنکھو سبحان اللہ اصغر تے اکبر نے بھی ایوار جوانی دیتی آنو محمد ورگے لالا قربانی دیتی غازی عباس ویکھو غازی عباس ویکھو بازو کٹان چلیا غازی عباس ویکھو بازو کٹان چلیا نانے دینا دا چنڈا دنیا تے لان چلیا پڑھ لو نانے دینا دا چنڈا دنیا تے لان چلیا نانے دینا دا چنڈا دنیا تے لان چلیا نانے دینا دا چنڈا دنیا تے لان چلیا زہرا دا لال ویکھو زہرا دا لال ویکھو کربل وسان چلیا نانے دینا دا چنڈا دنیا تے لان چلیا تمام حمد و ثنا اللہ تبارک و تعالی جلا شانہ اتمہ برہانہ دی پاک ذات دے لائق بے شمار بے حساب درود و سلام نبیاں دے سردار رسولاں دے امام ساری کائنات دے مالک و مختار آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال شمس الدحا بدر الدجا صدر العلا نور الہدا کافل ورا مصباح الظلم شفیع الامم میرے تے توالے آقا حسنین دے نانا جان زہرا دے بابا جان امت دے غمخار آقا حضور احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی عالی بے مثال ذات اشرف و انور تے حضرات وقت بہت تھوڑا ہے تسی توجہ کرنا
ایک ایک قدم جڑا تھوڑا تھوڑا اگے ہو جاؤ ذرا. اج دی محفل پاک امام عالی مقام جگر گوشہ بطول دل بندے رسول نواسہ رسول سید الشہداء امام عالی وقار شہداء دے سردار حضرت امام حسین سارے کہو رضی اللہ عنہ، اچھی کہو نا رضی اللہ ہو. تسی ایتھے رضی اللہ عنہ کہنے ہیں حسین پاک نے کربلا دے وچ خوش ہو جانا ہے کہ مرادے دے اندر اج ساڈیاں قربانیاں دا ذکر سن کے ساڈے محبت والے ساڈیاں گلاں کر کے خوش ہو رہے ہیں. حضرات اج دی محفل پاک امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی یاد دے اندر اے بڑا اچھا سلسلہ حضرت علامہ قاری ہارون علی چشتی صاحب نے جاری فرمایا ہے کہ 10 روزہ شہدائے کربلا دے نام دیا محفلاں اینو ہمیشہ کردے رہنا چاہیے. ایمان تازہ رہندا ہے، انہاں نال محبت قائم رہندی ہے. اگر کوئی بندہ قدر والا مل جائے تو او دی قدر سمجھنی چاہیے. میرے تو قبل علامہ محمد رضوانی رضوی شہدائے کربلا دی یاد دے اندر محبت دے گلدستے پیش کر رہے سن. اج دی محفل دا جڑا انتظام و انصرام ہے محترم جناب محمد یعقوب مہر صاحب، مستری محمد عرفان صاحب اور محمد عاصم مہر صاحب، انہوں نے محفل دا انتظام کیتا ہے تے حسین پاک دے نال محبت دا اظہار فرمایا. اللہ انہاں دے گھراں دے اندر خیر و برکت عطا فرمائے. حسین پاک دے نانا جان دی انہاں نو شفاعت عطا فرمائے. اللہ انہاں دے بچیاں نو قرآن دے تے صاحب قرآن دے محبت کرنے والے بنائے. اس محفل دے اندر جنہیں بھی چھوٹے بڑے حضرات آئے نے اللہ سب نو آخری وقت کلمہ نصیب فرمائے. ساڑھے چو کوئی بھی نہ مرے جنی دیر تک اللہ سانو اپنا گھر نہ وکھا لوے، اپنے نبی دا در نہ وکھا لے، ساڑھے چو کسی نو موت ہی نہ آوے. کہہ دیو آمین. یہ دے چالے کو ٹیکس نہیں لگا، بڑیاں بڑیاں چیزاں دے ٹیکس بجلی دے بل دے ہوتے تسی آپ جان دے ہو. ہر بندہ پریشان یہی رہندا پتہ نہیں بل کنا کا جانا ہے، ہر ویلے اسے مصیبت مبتلا نے. لیکن سبحان اللہ کہن دے ہوتے تو کوئی ٹیکس نہیں نہ ہے. اسلامی نظام آنا ہے، ایک دن آنا ہے، انتظار کرو انشاءاللہ. پھر اے جڑیاں مصیبتاں نے ساریاں دور ہو جانیاں نے. جدوں حسین پاک دے نانے دا نظام آیا پھر امن ہی امن ہو جانا ہے. پھر جنگلاں دے اندر پرندیاں نے بھی یا رسول اللہ آکھنا ہے، تے پھر در و دیوار نے بھی حسین حسین آکھنا ہے. اللہ تعالیٰ قاری ہارون علی چشتی صاحب نو جزائے خیر عطا فرمائے، جنہوں نے 10 دن دائے حسین پاک رضی اللہ عنہ دے ذکر دا اس سلسلہ بنا کے تے مراد عالیہ نو دسے کہ تسی حسین پاک دے نال وابستہ رہنا. حسین پاک رسول دے، رسول حسین پاک دے.
ایک آیت کریمہ دا حصہ تواڈے سامنے تلاوت کیتا ہے، حوالہ توجہ دے نال سننا، کسی نے لکھنا ہے لکھ لو، ریکارڈنگ ہو رہی ہے، ریکارڈنگ سن سکتے ہو، آگے پیش بھی کر سکتے ہو۔ پارہ نمبر 22 سورہ احزاب، سورہ احزاب مدنی، سورہ احزاب دے 9 رکوع، سورہ احزاب دیاں 73 آیتاں، سورہ احزاب دے 1280 کلمے، سورہ احزاب دے 5790 حرف، پارے دا رکوع نمبر 1، سورت دا رکوع نمبر 4، آیت نمبر 33۔ اے دے اندر میرے تے تواڈے مالک نے نبی دی اہل بیت دا ذکر فرمایا ہے۔ دو میں آج چک کے کہہ دیو نا سبحان اللہ۔ آج کسے دی بیوی دی کوئی تعریف کرے جی، کوئی کہے جی فلاں دی بیوی بڑی تہجد گزار ہے تے خاوند خوش ہوندا ہے، فلاں دی بیوی دی تعریف کرے جی 5 وقت دی نمازی ہے، خاوند خوش ہوئے گا میری بیوی دی تعریف ہو رہی ہے۔ کوئی تعریف کرے کسے دے بیٹے دی، فلاں دا بیٹا بڑا لائق نکلیا جی، بڑا اچھا نکلیا ہے، سچ بول دا ہے، دیانتدار ہے، اپنی نظر غلط طرف نہیں لے کے جاندہ، اس بچے نے کدی غلط کوئی کام نہیں کیتا، نہ انہیں سگریٹ پیتی، نہ انہیں سوٹا لایا، نہ انہیں بھنگ دا پیالہ پیتا، نہ انہیں چرس پیتی، نہ انہیں شراب پیتی، انہیں پیتی ہے تے حسین دی محبت پیتی ہے۔ باپ خوش ہوندہ ہے میرے پتر دی تعریف ہو رہی ہے۔ کسے دی بیوی قاریہ ہوئے، معلمہ ہوئے، حافظہ ہوئے، مقررہ ہوئے، مبلغہ ہوئے، بڑی اچھی تقریر کرنے والی ہوئے، کوئی آ کے کسے دی بیوی اپنے خاوند نو دسے کہ فلاں دی بیوی نے بڑا اچھا بیان کیتا ہے، قرآن حدیث دا بڑا دلائل دے نال گل کیتی ہے، خاوند خوش ہوندہ ہے میری نیک بیوی دی تعریف ہو رہی ہے۔ ایک گل یاد رکھنا، ایک ایک بات نو اپنے ذہن دے اندر بٹھا لینا۔ آدم علیہ السلام تو لے کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک، سرکار عالم صلی اللہ علیہ وآلہ وسلم تو لے کے قیامت دی صبح تک جننے نبیاں دی اہل بیت نے، رسولاں دی جنی اہل بیت ہے، سارے دی اہل بیت نالوں او دی شان افضل ہے جی دی شان اللہ نے آپ بیان فرمائی ہے۔ ساڑھے حضور دی اہل بیت بے مثال، ساڑھے حضور دی آل پاک بے مثال، ساڑھے حضور علیہ السلام دے دوترے بے مثال، ساڑھے حضور علیہ السلام دیاں نواسیاں بے مثال۔ دنیا دے اتے نانے بڑے بڑے ہوئے پر مصطفیٰ ورگا نانا ہی کوئی نہیں، دنیا دے اتے نواسے دوترے بڑے بڑے ہوئے پر حسین ورگا دوترہ ہی کوئی نہیں۔ ہر نانے نو اپنے نواسیاں نال پیار ہوندہ ہے، کدو پیار ہوندہ ہے جدو نواسے بھی پیار کرن۔ آؤ نا اسی ایک قرآن پاک دا مقام پڑھیے، اس مقام دے اندر ایک اللہ دی بندی اوے جدا خامد ہی کوئی نہیں، اولاد ہو دی ہے لیکن خامد کوئی نہیں، اولاد تے بغیر خامد ہو نہیں سکتی، پر اللہ نے حضرت مریم نو بغیر خامن تے بنا کے اپنا نبی پیدا کر کے دسیا میں قادر قدیر ہاں جی میں چاہواں کر سکنا۔ حضرت مریم سلام اللہ تعالیٰ علیہ نو اللہ تعالیٰ نے بیٹا دیتا، لوکاں نے آکھیا مریم اے کیے،
تیرا تو نکاح ہی کوئی نہیں ہویا، تیرا بندہ ہی کوئی نہیں، تیری شادی کوئی نہیں، تیرا باپ بھی بڑا چنگا، تیری ماں بھی بڑی اچھی، خاندان بڑا اعلی ہے، اے کی کیتا تو بغیر نکاح دے بیٹا لے آئیے۔ لوگاں نے آکھیا تانو تشنیع کی تھی، حضرت مریم سلام اللہ تعالی علیہ دیتے فاشارت الی، قرآن کہہ رہا ہے الزام حضرت مریم تے لگا ہے، اشارہ حضرت مریم کر رہی ہیں کدی طرف، جیڑا بیٹا بغیر نکاح دے لے کے آئیاں نے ادھر، وہ کہنے لگے کیفا نکلم فی المہد، جیڑا ہلے پہلے دن دا ہے اس ہلے نال گل کیویں کرے گا؟ تو جو ہے قوم کہنے لگی یہ بچہ ٹھیک نہیں، مریم سلام اللہ تعالیٰ نے فرمایا بچہ آپ ہی دسے گا۔ وہ کہنے لگے بچے گلہ نہیں کر دے، فرمایا بچے مینوں بھی پتہ گلہ نہیں کر دے، میں بھی بچی ساں، میں بھی انجی ساں، پر اج میری عصمت دی گل ہے، میری عزت وقار دی گل ہے، اج میرا پتر بول کے دسے گا میری ماں کی ہے۔ تے ماں بھی کوئی ایویں نہیں، نام ہی مریم ہے، مریم دا معنی ہے جڑی اللہ نو بڑی پیاری ہوئے، اللہ نو بڑی مقبول ہوئے، اشارہ کیتا۔ ہونا حضرت عیسیٰ علیہ السلام پہلے دن دے بچے چین چین کر دے نے، روندے نے، ماں دی مامتا پریشان ہو جاندی ہے۔ ادھر حضرت مریم سلام اللہ تعالی علیہ انہاں تے الزام عائد ہویا تے حضرت عیسیٰ علیہ السلام بولے تے بول کے پتہ کی کہنے نے قرآن سننا ہے، جنہیں قرآن سننا ہے دو ہاتھ کھڑے کر کے سبحان اللہ کہہ دیو۔ حضرت مریم سلام اللہ تعالی علیہ دی گود دے اندر جناب عیسیٰ روح اللہ علیہ السلام نے تے جناب عیسیٰ روح اللہ بول کے کی کہنے نے قال انی، دب کیا کو سبحان اللہ، پہلے دن دا بچہ اللہ دا پیارا پیغمبر حضرت جناب عیسیٰ علیہ السلام آپ بول کے دن قال انی عبد اللہ، قرآن پڑھیا جا رہا مرادے والے ہو، اس علاقے دے رہنے والے عاشقان رسول اہل بیت نال محبت رکھنے والے میرے مسلمان بھائیو بزرگ حضرات تو جو فرما لینا، عیسیٰ علیہ السلام دی زبان اللہ قرآن دے اندر بیان فرما رہے ہیں قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیّا۔ حضرات میری اپنی بات ہوئے بے شک نہ منو، قاری ہارون علی صاحب دی بات ہوئے بے شک نہ منو، محمد رضوانی رضوی دی اپنی بات ہوئے بے شک نہ منو، کسی سنی عالم دین دی بات ہوئے بے شک نہ منو، اسی پوری پاکستان دی دھرتی دے ہوتے ہوئے پیغام دے رہے ہیں لوگوں رولے جھگڑے چھڑ کے فرقہ بندیاں چھڑ کے او اللہ دا قرآن من لو۔ حضرت جناب عیسیٰ روح اللہ علیہ السلام نے آکھیا اللہ نے مینوں عبداللہ بنایا ہے، اللہ تعالیٰ دا میں بندہ بن گیا ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام نے ایک اعلان کیتا ہے انی عبداللہ، انا حرف مشبہ بالفعل، 6 حروف مشبہ بالفعل، انا انا کانا لیتا لاکنا لعلا، یہ 6 حروف مشبہ بالفعل نے اسم دوتے آندے نے، جملہ اسمیہ دوتے آندے نے، اسم نو نصب کر دینے تے خبر نو رفع کر دینے۔ انی عبداللہ انا حرف مشبہ بالفعل تے نون جڑا ہے اے یا متکلم دی منصوب متصل ہے، فرمایا انی بے شک میں۔ حضرت عیسیٰ علیہ السلام نے نلی اپنی نبوت دا اعلان کیتا، نلی امی دی پاکی دا اعلان کیتا ہے۔
حضرت عیسیٰ علیہ السلام کہتے ہیں انی عبداللہ، عبد مضاف ہے، لفظ اللہ مضاف ہے، تے اب لفظ عبد دے اتے پیش جڑی ہے او انہاں دی خبر ہون دی وجہ دے نال لفظ اللہ دے اتے جر جڑی زیر آ رہی ہے مضاف لے ہون دی وجہ دے نال حضرت عیسیٰ علیہ السلام نے قول انی عبداللہ مقولہ ہے قال يقول قولا فهو قائل وقيل يقال قولا فذاك مقول لم يقل لم يقال لا يقول لا يقال لن يقول لن يقال لا يقولن لا يقالن لا يقولن لا يقال الامر من قل تقل يقال يقال والنهي عن لا تقل لا تقل لا يقل لا يقال قال تاجدار ختم نبوت دوویں ہاتھ کھڑے کر کے بزرگ بھی بابے بھی جوان بھی بچے بھی دوویں ہاتھ کھڑے کر کے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت حسینیت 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 جڑا جڑا حسینی ہے حسینیت حسینیت یزیدیت انج کر کے تھلے مار کے ہاتھ دسو کہ یزید مر گیا تے مریا رہے تے حسین والے یزید نو مردہ من دے رہن گے یزیدیت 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 حضرت جناب عیسیٰ قال واحد مذکر گئے فعل ماضی مطلق مثبت معروف اجرف واوی قال اصل وچ قابلہ دی واو متحرک ما قبل مفتوح الف دے نال بدل گئے قال انی عبد اللہ فرمایا میں اللہ دا بندہ وا آتانی الکتاب اللہ نے منو کتاب انجیل عطا فرمایا آتانی الکتاب الف لام جیڑا ہے اس جگہ دے ہوتے اللہ تبارک و تعالیٰ نے آدھی فرمایا انجیل کتاب دیتی ہے حضرت جناب عیسیٰ علیہ السلام نے اعلان کیتا ہے فرمایا وجعلنی نبیّا اللہ پاک نے منو نبی بنایا ہے پہلے دن دی گل ہے پہلے دن دے جناب عیسیٰ روح اللہ علیہ السلام نے تے اپنی نبوت دا بھی اعلان کر رہے نے اپنے عبداللہ ہون دا بھی اعلان کر رہے نے تے انجیل کتاب جڑی ملی ہے او دا بھی اعلان کر دینے اسی ایسے واسطے کہنے ہیں حضرت عیسیٰ علیہ السلام دے لینے او میرے حضور علیہ السلام دے مسجد اقصی دے اندر مقتدی نے تے جڑا پہلے دن اپنی نبوت دا اعلان کرے اپنے نبی ہون دا اعلان کرے تے او دے امام دا کنا شان ہوئے گا لوگ کہندے نے حضور نو 40 سالاں بعد نبوت ملی میں کہا نا اور میاں تینو قرآن دا پتہ ہی نہیں تو قرآن پڑھیا ہی نہیں عیسیٰ علیہ السلام نے تے اپنی ماں دی گود دے اندر اپنی نبوت دا اعلان کیتا ہے اور میرے مصطفیٰ کریم علیہ السلام نو تے نبوت ادو نہیں ملی ہے جدو چند بھی کوئی نہیں سورج بھی کوئی نہیں زمین بھی کوئی نہیں آسمان بھی کوئی نہیں تخت بھی کوئی نہیں فاق بھی کوئی نہیں پستی بھی کوئی نہیں بلندی بھی کوئی نہیں جبریل بھی کوئی نہیں میکائیل بھی نہیں اسرافیل بھی نہیں اسرائیل بھی نہیں جنت بھی نہیں دوزخ بھی نہیں مصطفیٰ کی نبوت اللہ نے ادو دیا تھا آگے دے آتانی الکتاب وجعلنی نبیّا حضرت جناب عیسیٰ روح اللہ علیہ السلام نے جس ویلے اعلان کیتا تے دنیا والیاں پتہ چل گیا کہ جڑا پہلے دن آیا ہے جڑیاں گلاں کردا ہے سچا ہے
ایدی ماں بھی سچی ہے، ایدہ باپ کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ تو جو نال سماعت فرما لینا، حضرت مریم سلام اللہ تعالیٰ علیہ دی پاکی دی گل ہوئی، اللہ پاک نے آپ اعلان نہیں کروایا اپنے قرآن دے اندر، حضرت عیسیٰ دے کولوں آپ کروایا۔ آج کسے بندے دے ہوتے الزام لگ گئے، کوئی کہندا جی فلانا نمازی ہو دی گواہی دے دے، فلانا امام ہو دی گواہی دے دے، فلانا صوفی بندہ ہو دی گواہی دے دے، فلاں علاقے دا کونسلر دی گواہی دے دے۔ اے تے اللہ پاک نے اے دنیا دا نظام بنایا ہے، حضرت عیسیٰ علیہ السلام دے ذریعے حضرت مریم دی پاکی دا اعلان فرمایا، تھے الزام لگے۔ ہن آ گئی گل آمینہ دے لال دی، ہن واری آ گئی آمینہ دے لخت جگر دی، عبداللہ دے چن دی واری آ گئی، تے پھر واری آ گئی مصطفیٰ کریم دے گرانے دی، حضور دی اہل بیت دی واری آ گئی۔ تے اللہ پاک نے کسے بندے دے کولوں حضور دی اہل بیت دی گل نہیں کروائی، بلکہ مالک کائنات نے قرآن دے اندر اعلان فرمایا ہے، اے مراد والے سننا تے اپنے دلاں نو ٹھار لینا، اپنے کلیجیاں دے وچ ٹھنڈ پا لینا، اپنے دلاں وچ اہل بیت دی محبت رکھن والے سنو۔ اللہ دا قرآن 22 سپارہ ایک پہلا رکوع، اللہ دا قرآن کی اعلان کرے، فرمائے انما یرید اللہ۔ قرآن دی آیت پڑھی جا رہی ہے، تسی سبحان اللہ دی کہن دی میرے تو والے عادت نہیں پئی، دب کیا کو سبحان اللہ، سینے دا زور لا کے دب کیا کو سبحان اللہ۔ اللہ پاک نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ حضرات اللہ پاک نے اے مرادے والے ہو اور میرے مسلمان بھائیوں بزرگوں نوجوانوں بچوں، اللہ پاک نے فرمایا انما، یہ حسر تے کسر واسطے آندا ہے۔ اللہ پاک نے فرمایا صرف اللہ دا ارادہ یہ وے، یرید یریدان یریدنا، ترید تریدان یریدنا، ترید تریدان تریدنا، تریدین تریدان تریدنا، ارید نرید، یرید واحد مذکر غائب دا سیغا، انما یرید اللہ، یرید واحد مذکر غائب، باب افعال ثلاثی مزید فی اجوف یائی لفظ اللہ دا فائل۔ اللہ پاک فرماندا ہے اللہ دا اے ارادہ ہے، اللہ نے اپنا ارادہ دسے ہے۔ یا اللہ تیرا کی ارادہ ہے سن لینا، اے دنیا جہان تے اہل بیت نال محبت رکھن والے حضور دے صحابہ دی نوکری کرنے والے اللہ تعالیٰ نے کی آکھیا ہے؟ اللہ نے قرآن دے اندر فرمایا میرا اے ارادہ ہے۔ اے اللہ تیرا ارادہ کی ہے؟ پروردگار نے فرمایا لیذہب عنکم الرجس، لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ کریم نے فرمایا اللہ دا اے ارادہ ہے اے نبی آخر زمان دی اہل بیت، اللہ تواڈے تو پلیتی نو دور رکھے، اللہ تواڈے تو گندگی نو دور رکھے، اللہ تواڈے تو غلاظت نو دور رکھے۔ یا اللہ دور تو رکھ دیتا ہے، پھر کمال کیا تا فرمایا پروردگار نے فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ مکمل طور دے تے تو پاک تے صاف فرما دے۔ اے اللہ دا ارادہ یریدو واحد مذکر غیب دا سی گئے، بابی فعل ارادہ یریدو ارادتاً فہو مریدن و اریدہ یرادو ارادتاً فضا کا مرادن لم یرید لم یراد لا یریدو لا یرادو لن یریدہ لن یرادہ لا یریدن لا یرادن لا یریدن لا یرادن الامر منہ ارد لتراد لیرد لیراد والناہیان لا ترد لا ترد لا یرد لا یراد والظرف منہ مرادن مرادان مرادات۔
یرید واحد دا سیغہ ہے تے مضارع دا سیغہ. مضارع نے اندر دو زمانے نے، ایک موجودہ زمانہ تے ایک آن والا زمانہ. اللہ کریم نے فرما دیتا ہے میرا ارادہ اے دے تے میرا ارادہ روے گا. یا اللہ کی رہے گا؟ اللہ پاک نے فرمایا میرا اے ارادہ روے گا. نبی دی اہل بیت تانوں میں پاک کر دیا ہی رواں. ایتھے اج پتے دی نوٹ اے گل نوٹ کرنا، اے اج تک تساں گل نہیں سنی ہوے گی جیڑی گل ہن تانوں سنائی جا رہی. اللہ پاک نے قرآن دے 22 سپارے دے اندر فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہ وحدہ لا شریک نے فرمایا ہے بے شک اللہ اوتھے بھی بے شک انہاں دے لفظ نے، ایتھے انہاں ما دے نے. اللہ نے اوتھے انہاں فرمایا ہے، ایتھے انہاں ما فرمایا ہے. اوتھے اپنی گل کیتی ہے، ایتھے مصطفیٰ دی آل دی گل کیتی ہے. حضرات اے جڑی تہاڈی تقریر ریکارڈنگ ہو رہی ہے نا، اگر آن لائن چل رہی ہے نا تے ویکھ کے لوگ سارے ہی آکھن گے عاشقان مصطفیٰ تے حسین دے نوکراں دی محفل ہے. اللہ پاک نے فرمایا بے شک اللہ تے اللہ دے فرشتے نبی آخر زمان غیب دسن والے پیارے پیغمبر دے اوتے درود بھیج دے نے. ایتھے اللہ پاک نے اپنی گل دسی ہے میں کی کرنا وا. فرمایا میں درود بھیجنا نبی آخر زمان دے ہوتے. سن لینا پتے دی گل، ساری دنیا دے عبادت گزار، ساری دنیا دے ریاضت گزار، سارے تہجداں پڑھنے والے، سارے نول پڑھنے والے، سارے تلاوتاں کرنے والے، سارے تسبیحاں کرنے والے، سارے تحمیداں کرنے والے، سارے کبریائی دا اعلان کرنے والے اے ایک پاسے ہون. اللہ ایک وری اپنے نبی غیب دے غیب دان دے ہوتے ایک واری درود بھیجے ساری دنیا دے عبادت گزاران آلو پھر بھی ود دے. اللہ پاک نے فرمایا اللہ بھی درود بھیج رہا ہے، اللہ دے فرشتے بھی درود بھیج دینے. تے اے ایمان والے ہو تسی بھی میرے حبیب دے ہوتے درود بھی پڑھو تے سلام بھی پڑھو. ایتھے اللہ پاک نے اپنا درود بھیجن والا فرمایا. اوتھے اللہ کریم نے کی فرمایا؟ فرمایا لَيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ. اوتھے ان اللہ و ملائکۃ یصلون صلی یصلی تسلیۃ فہو مصلی و صلی یصلی تسلیۃ فذاک مصلی لم یصلی لم یصلی لا یصلی لا یصلی لن یصلی لن یصلی لیصلین لا یصلین الامر منہ صلی لتصلی صلی صلیہ صلو جمع مذکر حاضر امر دا سیگا. اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا اے ایمان والے. کیڑا کیڑا ایمان والا ہے؟ او جدے دل وچ آمنہ دے لال دا پیار ہے. ایمان والا ہوئے جدے دل وچ صحابہ دی محبت ہے. ایمان والا ہوئے جڑا اہل بیت دا نوکر ہے، اہل بیت دے نال محبت کرنے والا ایمان والا ہے. اللہ پاک نے قرآن دے اندر فرمایا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہ بھی درود بھیج رہے. اللہ ادو کدوں دا اللہ ہے جدوں نہ کن سی نہ کن سی نہ کب سی نہ تب سی نہ جب سی نہ زمین سی نہ سما سی، بس مصطفیٰ سی یا مصطفیٰ دا خدا سے.
پتہ ہی کوئی نہیں. اللہ فرمائے میں ادوں دا درود بھیج رہے ہیں اپنے نبی تے جیڑا درود پڑھ دے نا اللہ راضی ہو جاندہ ہے. ایک اللہ نے یسلون اے بھی مضارع دا سی گئے ہن جڑی اہل بیت دی شان والی آیت ہے او دے وچ بھی یرید اے بھی بیت اوتھے یسلون جمع مذکر غائب دا سی گئے باب تفعیل ہے اور یسلی صلی یسلی او ناقص یائی ہے یریدو اجوف یائی ہے او بھی یائی اے بھی یائی او ناقص ہے اے اجوف ہے. رب تعالیٰ نے دس دیتا ہے کائنات دے لوگو تسی میرے نبی دی اہل بیت دی گل کرو نہ کرو میں انہوں دی شانہ بدا رہے ہیں. یریدو چاہ رہے ہیں لیودھبا انکم الرجسا انکم الرجسا. اللہ اپنے نبی دی اہل بیت و پلیتی دور رکھیے تے دور رکھ رہے ہیں تے پھر وَيُطَّهِرَكُمْ تَطْهِيرًا. اے یطہرکم ایدے تو پہلے لامے کہے مضارعہ دے 5 سیگیاں تو پہلے جدو لامے کہے لامے کہے تو بعد ان پشیدہ ہوندہ ہے جدو ان پشیدہ ہوئے تو مضارع دے 5 سیگے انہوں دا آخر منصوب ہوئے گا او دے تے زبر آئے گی. اللہ پاک نے فرما دیتا ہے اللہ دا او دون دا ارادہ ہے اللہ اپنے نبی دی اہل بیت تو پلیدیاں نو دور کر رہے ہیں تے دور کردہ ہی رہے گا. اور دنیا والے جڑے حضور دی اہل بیت دی گل کر دینے اللہ پاک ہونا دیاں عزتاں شانہ نو بدا رہے ہیں. اللہ اپنے نبی دی اہل بیت دیاں عزتاں دا پرچار کر رہے ہیں. جڑا حضور دی اہل بیت نو پاک منے گا اللہ انہوں بھی پاک کر چھڑے گا. اللہ اکبر کبیرہ ذرا توجہ فرما لینا. اے اللہ پاک نے حضور دی اہل بیت دی بات کیتی ہے. حضرات میری گل نہیں دے میری جماعت اہل سنت دے علماء دی گل نہیں کسی عام بندے دی بات نہیں بلکہ پروردگار عالم دی بات ہے. اللہ پاک نے اپنے نبی دی اہل بیت دیاں شانہ اچھیاں بنائیاں نے انہاں دا مقام اچھا بنایا ہے. اللہ اللہ غنی قربان جائیے اہل بیت دیاں شانہ جے رب بیان کرنے والا ہوئے کیڑا خطیب ہے جڑا ایہو جیاں شانہ بیان کر سکے جڑا اہل بیت دیاں کما حق کو عزتاں تے مقام دا بیان کر سکے. بس انج کہہ لو او دا مقام انج بن جائے گا جویں یوسف علیہ السلام نو خریدار کرن والے خریداری کرن والے ایک مائی بھی اٹھی لے کے آندی ہے او کہندی ہے پاویں مینوں پتہ ہے کہ میں خرید نہیں سکتی لیکن میں یوسف دے محباں دے اندر میرا نام آ جائے گا. اسی بے شک اہل بیت اطہار دیاں عزتاں شانہ مکمل طور تے بیان نہیں کر سکتے مگر ذکر کر کے اسی دسنے ہاں کہ اسی اہل بیت دے نال محبت کرن والے ہاں اسی اہل بیت دیاں عزتاں منن والے ہاں اسی اہل بیت دے نال پیار کرن والے ہاں اسی اہل بیت دیاں شانہ دا اقرار کرن والے. اس واسطے میرے اعلیٰ حضرت امام اہل سنت مجدد دین و ملت کشتہ عشق رسالت امام احمد رضا بریلوی رحمت اللہ علیہ اہل بیت پاک دی شان دے اندر فرماؤں نے آقا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. آقا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. جڑا محبت نال پڑے گا اللہ تعالیٰ نو امام حسین دے زیارت کرائے. آقا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. تو ہے عین نور تیرا سب گرانا نور کا. تو ہے عین نور تیرا سب گرانا نور کا. آج کوئی کہہ رہا میں اہل بیت نال محبت کرنے کوئی کہہ رہا میں اہل بیت نال محبت کرنے پر حسین پاک نے کربلا دے میدان دے اندر دسیا ساڈا محبت کرنے والا اوہی ہوے گا جڑا 5 ویلے دا نمازی ہوے گا
جڑا اہل بیت نال محبت کرے او بھنگ دے پیالے نہیں جے پیندا جڑا اہل بیت نال پیار کرن والا ہوئے او چرس دے سوٹے نہیں لاوندا جڑا اہل بیت نال پیار کرن والا ہوئے او تے ہوئی آکھے گا حسین دا دشا ہے چرسالے منہ دے وچوں حسین دی آواز اچھی نہیں لگ دی بوٹی پین والی زبان دے وچوں علی علی دے نعرے چنگے نہیں لگ دے علی دے نعرے او لاوے جڑا حسین پاک دا نوکر ہوئے تے جڑا اذان دا ویلا ہو جائے اشہد اللہ الہ الا اللہ دیاں صداواں بلند ہو جان حسین پاک نے کربلا دی میدان دے اندر اے دسیا اللہ اکبر کبیرہ ذرا غور فرما لینا حسین پاک پیدا ہوئے تے اذان میرے مصطفیٰ نے کنا دے اندر پڑھی ہے آج کسی دا بیٹا پیدا ہوئے کہتے ہیں امام صاحب نو بلا کے لے اذان دا ٹائم ہو گیا ہے اللہ نے منظور ہویا کہ پھر بیان ہوئے گا اللہ حضور دی اہل بیت دی محبت سن زندگی عطا فرمائے اہل بیت دی محبت دے اندر ہی سن موت نصیب فرمائے حسین پاک دا یہ پیغام یاد کر لو حق دے نال رہنا حق دا ساتھ دینا اللہ حق والے بنا کے رکھے حق دے نال رکھے تے حسین دا تے ابو بکر صدیق دا نوکر بنا کے رکھے حسین دا محبت کرنے والا فاروق اعظم دا غلام بنا کے رکھے حسین پاک نال محبت کرنے والا عثمان غنی دا تابع دار بنا کے رکھے حضور دی اہل بیت نال بھی محبت حضور دے صحابہ نال بھی محبت آخر دعوانا الحمدللہ رب العالمین